بھائی محمد وقار صاحب پیر بھائی بھی نہیں یہ تشریف لے آئے ہیں دین ایک نا شریف رکھا ہے تو میں پڑھ کے انشاءاللہ 12:30 بجے دعا ہو جائے گی گفتگو ختم کریں گے تقریباً 12:00 بج کے دیکھو 50 منٹ ہو گیا 12:30 بجے انشاءاللہ اسی دعا کریں گے چونکہ میں تو اپنے ٹائم پہ آ گیا سر میرے 9 بجے کا حکم سی میں 9 بجے آ گیا یہ انہیں نہ تھا قصور ہے میرا کوئی قصور نہیں چونکہ عید کا دن ہے تمہیں پتہ ہے سارے تو ہر بندے کے مہمان بھی نے میں کار علماء کو بٹھا کے آیا میں کہ میرا ٹائم نہ خطاب ہے تو میں آ جاؤں گا تو انہیں پوری کسر کری ہے تو پہلی باری تھوڑے پنڈ آیا تو میں انہیں جانا مناسب سمجھتا بھی نہیں حاضری لوان آیا ان شاء اللہ میں حاضری لوا کے تو میں تھوڑے کو اجازت مانگا گا تو یہ جڑا کلام نہ آخیا وہ پڑھ کے پھر حضور دیا گلا کریے جڑے جم گئے یار دی صورت تے او نین ہٹا دے اوکھے نے جڑے جم گئے ایمان دمانا دعویٰ زید بکر بھی کر دے ہر بندے دا دعویٰ کہ میں مومن ہاں لیکن جو نبی پاک دی عزت پہرا دین دی واری آئے ختم نبوت پہرا دین دی واری آئے کہ ماں کہندی پترا باہر نہیں جانا حالات بڑے خراب نے میں کیا اسی بس نا دے مومن ہاں صحیح مانیا چ مومن ویکھ نہیں تے کربلا والا حسین ویکھی انج نہیں اونچا جا بولو سبحان اللہ گل مو پر لال کو ہارے او
اللہ تعالی دی حمد و ثنا تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیے درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خوانانے شری بیان بانیاں نے معافی نصیب معافی اج دی پاکیزہ محفلِ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ باپ کی اس جامع مسجد کے اندر انعقاد پذیر ہے جس دا اہتمام مکرمی و محترمی جناب بھائی ساجد علی جٹ صاحب اور دیگر جتنے بھی جٹ برادران نے اللہ کریم سارے دی کاوش نو قبول فرمائے اج دی محفل پاک نو ساڈے سارے لئی اللہ کریم ذریعہ نجات بنائے مسند صدارت پیر طریقت راہبر شریعت فخر سادات آل نبی اولاد علی پیر سید سوکت علی شاہ صاحب دامت برکات مولا لیا میرے تو قبل سنا خان حضرات نے اپنی آدھی پیش کی تھی اور دیگر جتنے نقبا خطبا میرے تو پہلے پڑھ چکے اللہ کریم سارے دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنائے دور دراز تو دوست باپ سفر کر کے تشریف لے آئے ہو اللہ کریم قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے چار چک دے وچوں میرے بھائی محمد نبید حیدری صاحب قافلے دی صورت وچ تشریف لے آئے اللہ کریم قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے یہ بھی 565 ہے ایک ہور 565 ہے یہ تواڈے قریب ہی ہے اوتھوں بھی دوست آئے نے صبح دیاں کالا کافی آئیاں جتنے بھی سنگی آئے ہو اللہ کریم سارے انہوں قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اور مل بیٹھنا اپنی بارگاہ ربوبیت دے اندر قبول فرمائے اور سب تو مزے دی گل لے لاہور تو ملک محمد نثار صاحب ماسٹر نیوز ماسٹر ریکارڈنگ کمپنی آپ ماشاءاللہ لاہور تو تشریف لے آئے اے اج دا جڑا محفل پاک دا خطاب ہے نعت خانہ دی نعتا نے اے ساری تانوں ماسٹر نیوز یوٹیوب تے چینل دے اوتھے مل جان گیا بڑی اچھی ریکارڈنگ کر دین اللہ کریم انہاں دے نزد وچ بھی برکات عطا فرمائے قران مجید فرقان حمید دی آیت تقریبا تلاوت کی تھی بلا تخیر میں بات نو شروع کراں چونکہ وقت کافی خاصا بیت گیا تو اونج میاں صاحب فرما دے نے رات پوے تے بے دردان نو نیند پیاری آوے درد منداں نو یاد سجن دی راتی سوتے آ یار جگاوے جنہاں نو یار دی اڈیک ہووے نا پھر انہاں نو نیند نہیں اوندی کھمبی ہوا نال بھی ہندے تے انج لگدا میرا یار آ گیا تے ہن سارے مدینے والے غلام بیٹھے ہو نبی پاک علیہ السلام دی محبت چا کے بیٹھے ہو قران مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کی تھی خالق کائنات نے ارشاد فرمایا یا ایھا الناس اے انسانوں قد جاءکم برہان من ربکم تحقیق تہاڈے رب والوں تہاڈے کو دلیل آئی وانزلنا الیکم نورا مبینا تے اس دلیل دے نال نال اسیں ایک روشن نور بھیجیا توجہ رکھنی ہے آیت کریمہ دے اندر دو لفظ نے جنہاں تے توجہ ضروری ہے ایک لفظ برہان ایک نورا مبینا اگر علماء دے کول پڑھے جان تے علماء کتاباں چ لکھیا ہے کہ لفظ برہان تو مراد ذات مصطفیٰ نورم مبینہ تو مراد قرآن مجید ہے نورم مبینہ تو مراد قرآن مجید لفظ برہان تو مراد ذات مصطفیٰ اگر علماء دا ترجمہ پڑھیا جائے قول پڑھیا جائے تو ترجمہ اے بندا ہے رب فرماندا ہے کہ میرا محبوب تہاڈے کو دلیل بن کے آیا تے دلیل اے ہمیشہ کسے دعوے دی ہوندی ہے اصول اے وے کہ دعویٰ پہلے ہوندا ہے تے دلیل بعد وچ ہوندی ہے مثال دے طور تے مجمع دے وچوں کوئی بندہ اٹھ کے آ کے میں حافظ قرآن ہاں اے اودا دعویٰ ہے اگر بطور دلیل سارا قرآن زبانی سنا دے وے تے اے اودے دعوے دی دلیل ہے معلوم ہویا کہ دعویٰ پہلے تے دلیل سارے بولو دلیل پہلے اس دعویٰ کیتا کہ میں حافظ قرآن ہاں بطور دلیل قرآن بعد وچ سنایا ہے اللہ فرماندے کہ میرا یار میرا محبوب میرا ماہی میرا نبی میرا مدنی میرا مٹھن میرا منتھار تہاڈے کول میری دلیل بن کے آیا کہ دلیل اے ہمیشہ کسے دعوے دی ہوندی ہے دعویٰ پہلے دلیل بعد وچ عرض کیتی یا اللہ او دعویٰ کیڑا ہے جدی دلیل بن کے حضور ماں دی گودی چاہے اللہ فرمائے میرا دعویٰ لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں میرے ورگا معبود اچھا بولو پتہ 12 بجے بندہ بولن جو کہ نہیں رہندا پر ایتھے عاشق بیٹھے نے اے ضرور بولن گے اچھا بولو میرا دعویٰ ہے میرے ورگا معبود کوئی نہیں نہیں سکتا اس لیے شے میرے ورگی شے بھی کوئی نہیں فرمایا اے نے میرے دعوے تے میرا نبی دعوے دی بولو دعوے ہندی یا اللہ اے تے تیرے دعوے ہو گئے مصطفی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات دے دعوے دی دلیل کیویں بنے آئیے قران پڑھیے تے ترجمہ کریے میں بلا تاخیر بات نو شروع کر لیا ہے تو اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من
بن کے آ گیا نے عرض کیتی اللہ دلیل دعوے دی اونی اے او دعوا کیڑا اے دی دلیل بن کے نبی کریم آ گئے اللہ نے ارشاد فرمایا میرا دعوے لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں عرض کیتی اللہ لوکاں نے پتھرا دے معبود بنا لے کوئی بھی چن دی پوجا کردا کو سورج دی پوجا کردا اے کسے نے چن دا معبود بنا لے کسے نے سورج دا معبود بنا لیا اے عرض کیتی یا اللہ تیرا دعوے تیرے ورگا معبود کوئی نہیں یا اللہ اسی دل نو ویکھیا نہیں عرض کیتی یا اللہ کیویں پتہ لگے گا تیرے ورگا معبود کوئی نہیں فرمایا میرا یار میری دلیل اے آ کے میرے یار نو ویکھ لا تانوں مننا سورت تینوں دے وانگا تے وچ جلوہ اپنا رکھاں گا سورت تینوں تے جلوہ بولو تے سہی اپنا رکھاں گا سادہ جی مثال دیاں تاکہ بات سمجھ چا جائے اری شام نو بندہ سارا دن کام کرے تے تھکیا ٹٹیا کام تو گھر آوے نا تے بیوی کھانا بنا کے اگے رکھے تے مت کھا کے آکھے نا اج بڑا مزہ آیا تے بیوی راضی ہو جاندی ہے تے پچھیا جے تعریف کھانے دی تے راضی تو آندی بنایا تے میں بنایا تے تے جدو میرے نبی دا حسن ویکھ کے لوک آکھیا نا واہ سونیا تے عرشاں والا راضی ہو گیا یا اللہ تعریف محمد مصطفیٰ دی تے راضی تو فرمایا یار بنایا تے میں ہی ہے نا یار بنایا تے میں ہی ہے کملی والے تے میں کہیں دے نا بناواں گا کہ لوگ ویکھ کے تینوں رہن گے تے من دے مینوں رہن گے میں تے نو اپنی دلیل بناواں گا اللہ نے یار اپنی دلیل بنا کے بھیجیا تے کھوکھ کیندے دا بنایا جے تو شاید میرے نبی دے حسن دا نقشہ کھچیا تو شاید میرے آقا دے حسن دا تگمہ کردا تے کہندا حسینا جمیلا حسینا جمیلا تبو موڑ دیتا حسینا جمیلا تبو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم اپنی دلیل بنایا ہے جب لوگ میں خدا دی طاقت
جدو لوگ میری طاقت نہیں مننے گے کمڑی والے اشارہ کرے گا چند دے دو ٹکڑے کر دے گا اشارہ کر کے درختوں نوں کور بلا لے گا اشارہ کر کے ڈبیا سورج موڑ لے گا لوکاں نوں مرنا پے جائے گا پڑ کے آن والے دی پچھے دی طاقت اے جنے منائے چند دو ٹکڑے اشارہ کریں گا درخت چل کے آؤں گے کملی والے اشارہ کریں گا تے ڈوبیا سورج موڑ دیواں گا تے لوکاں نوں مننا پے دے گا جیڑا بن کے آیا ہے اودی انگلی چ اینی طاقت ہے جنے بنایا ہے او کنیاں کو طاقتاں والا ہوے گا اللہ کریم نے اپنے یار نو اپنی دلیل بنایا میں کبرا شاہ صاحب دی موجودگی چ بات عرض کرنا چاہنا اے بس گل دی نہیں کہ اشارہ کرے گا تے ڈوبیا سورج موڑاں گا پھر رب موڑیا بھی کدوں موڑیا او ویلا یاد کرو مقام سبا دی وادی کیڑی وادی بھائی سالے دا سی مینوں بڑے سال ہو گئے نے معاف کراندے ہاں تے بندہ دو سال ہی لگاتار کراوے تے جڑے اون نہ انہاں نوں سب یاد ہو جاندے ہیں انہوں نے پتہ لگ جاتا ہے کہ معاف نہیں چپائی نہ کہیں گے ادب پہلا کرینا ہے محبت کے قریبوں میں تے آ جڑے بچے میرے سجے پاسے وائے نہ مینوں لگدا کہ میرے نال چوکھی تقریر پہ کر رہے ہیں انہاں دا شعور ہی بڑا ہے ادی تے گرامی قدر توجہ فرماؤ مقام سبا دی وادی نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دے نال آ رہے تے تو پڑاؤ کیتا نا سرکار رک گئے گود حضرت مولا علی مرتضیٰ دیے مکھ نبی پاک علیہ الصلوۃ والسلام رہے حضرت علی کے کائنات رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نا ودھا والا چہرہ اپنی گودی چ رکھیا تے گودی چ رکھ کے تے حضرت مولا علی میرے نبی دے چہرے دی دید پہ کردے نے واہ علی میں تیرے مقدرہ تو صدقے جاواں جسے چولی پا کے یار کو رج رج کے ویکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے دی دید حضرت مولا علی کر رہے اس دید دا رنگ عادی فضل سلطان حضرت سخی سلطان باہو نے قلم دی نوک تے رکھیا تے میرا وجدان مولا علی بھی کہندے ہون گے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بندہ ہابا دا چہرہ علی پاک نے گودی چ رکھیا نا تے میرے نبی پاک علیہ السلام دے مکھ دی دید کیتی جا رہی اثر دی نماز دا ویلا کیڑی نماز او بولو تے صحیح اثر دی نماز دا ویلا تے سورج ڈوب گیا جدو سورج ڈوبیا نا تے حضرت مولا علی پاک رضی اللہ تعالی عنہ آپ دی اکھاں چوں اتھرو آئے تے اتھر ڈنگا بندہ ہابا دے چہرے تے تے ایک بات یاد رکھو نبی دی اکھ سوندی ہے دل جاگدا ہوندا ہے اکھ سوندی ہے دل جاگدا ہوندا ہے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ودھا والے چہرے تے مولا علی پاک دا اثر ڈگا نا تے حضور اکھ کھول کے مولا علی پاک دا ویکھے حضور فرماندے نے علی خیر ہے اد کدی کملی والے سورج ڈوب گیا ہے حضور فرمایا رونا کیوں ہے کی پیا کرتا سا کملی والے میں تہاڈی اطاعت کیا کرتا سا فرمایا اطاعت محمد دی پیا کرتا ہے کہ سورج ڈوب گیا ہے علی رو نا دس عطا پڑھنیاں کہ قضا پڑھنی
ادا پڑھنی آ گئے کدا پڑھنی آ کملی والے کدے قضا نہیں کیتی ہن توجہ فرماؤ اے این کر کے نبی پاک علیہ السلام نے انگلی دا اشارہ کیتا سورج ڈوب گیا سی سورج کتھے جا کے بولا سورج ڈوب گیا نبی پاک علیہ السلام نے این کر کے انگلی دا اشارہ کیتا تے ڈوبیا سورج واپس آ رہا ڈوبیا سورج واپس آ رہا کون ہے جدے ایک تن دی طاقت دا اندازہ نہیں پھر او دے پانچ تن دی طاقت دا کی حال ہوے گا ادی تن گرامی اک دن نبی پاک علیہ السلام نے اشارہ کیتا تے ڈوبے اسوڑے دے واپس اللہ فرمایا کملی والے تینو دلیل بناواں گا لوگ ویندے تینو رہن کے تے من دے بولو من دے او خوش نصیب او مقدرہ تے ناد کرو اسی ویکھیا وی نہیں نبی پاک علیہ السلام دے غلاموں اللہ کریم نے اپنے حبیب پاک علیہ السلام نو اپنی دلیل بنا کے بھیجا ہن لوگ ویکھدے مصطفیٰ نو تے مندے خدا نو انہاں لوکاں دا ذکر کریے جنہاں دیکھیا مصطفیٰ نو تے منیا خدا نو طفیل عمر دوسی سردار اے اے مکی آیا نا تے ابو جہل نا بڑی یاری سی تے ابو جہل نو ملیا نا تے کہن لگا جی میں تجارت دی کرس تو مکی آیا تے چند دیہاڑے نا میں مکی رکنا اے قبیلے دوست دا سردار اے تے ابو جہل نے نا اونوں روئی دے دتی تے روئی اودے کناں چ دے دتی تے او کہن لگا کناں چ روئی کیوں پے دینا اے تے ابو جہل آندا آوی گلی جاویں تے جڑی حرم کعبہ والی گلی ہے نا او تے اشارہ کر کے کہندا اے اس گلی نہ جاویں او سا کے اس گلی کی اے آندا اس گلی چ نا محمد وسدے تے اے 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 ایڈا میٹھا بولدا ہے کہ او بیگانیاں نو وی اپنا بنا لیندا ہے جڑا اونوں ویکھدا نا او سارا کچھ چھڑے چھڑا کے پھر او دے منہ تے آ کے بیٹھ جاندا ہے اس گلی نہ جاویں او سا کے چل گلی چ تو روکی ائی تے اکلنا چ روئی کیوں دتی او وہ کہنے لگا کرنا چاہیے تاں دیتی ہے جدوں قرآن پڑھتا ہی نا تے پتھر بھی رک رک کے سن دین تے میں تیرے کرنا چاہیے دے دیتی ہے کہ تیرے کو دی آواز تیرے کرنا چاہیے پہ جائے تے اے فطرتی عمل ہے جڑے کام تو ڈکیا جائے او بندہ بد کے کر دے تو پھر بھی ہم اس لو گلیاں چ پھردا پر اس گلی چ نہیں جاندا تے ایک دن تیرے نے خیال کیتا کہ یار ادھر جاواں تے صحیح ادھر ہے کی ہے جدھر اس ڈکیا ادھر ہے کی ہے جا کے ویکھا تے صحیح تے او اس دن جس دن جانا ہے نا اونے کناں چ روئی لینا بھی یاد نہ رہیا کناں چ روئی بھی نہ لئی کون ہے دیوالی جگلا موت پہل چل دیا جدوں یہ اس گلی دی اندر آیا جتے گلی تو یہ ابو جہل نے ڈکیا ہے تو پھر بھی عمر دوسی چل دیا ہر ہر بابا دے قریب آ گیا جدوں ہر مسجد دا امام قرآن پڑھے مفت وی دادی ہو جاندے جدوں یوں
خانے میں جا کے بیٹھا تے سہی ان حرم کعبہ دے اندر آیا تے نگاہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مکھ تے پے گئی کون ہے دیوالی دے غلامو جدو میرے نبی تے نگاہ پئی دل چ خیال آیا ابو جہل نے ڈکیا سی پر میں ویکھ بیٹھا عقل کہہ لگی تو فیل توڑ جا تو فیل توڑ جا تو فیل توڑ جا اندرو عشق دی آواز دوڑا نہیں دیتا عشق بڑا چلیل ہوتا ہے کہ تو پہل میں عمر دوشی ہم قرآن سنیا تے نالے میرے نبی نو ویکھیا دل دی دنیا بھی بدل گئی تے دل دی بولو بولو دل دی دلیل بھی بدل گئی عقل کہہ لگی دوڑ جا عشق کہہ لگا میں آ جاواں تے دوڑاں بولو بولو میں آ جاواں تے دوڑاں اسے بعد ایک نور دا بابا کہتا عشق عقل کہندی ہے دوڑ دے عشق کہندا میں دوڑن بولو بولو میں دوڑن اسے بات یاری کہندا عشق کردا سدا اپنی مرضی دے کم اللہ فرمائے کملی والے تینوں کیندے دا بناواں گا لوگ ویکھ دے تینوں رہن گے تے من دے بولو بولو من دے مینوں رہن گے اللہ کریم نے اپنی یاد نوں اپنی دلیل بنایا کہ او لوگ نے جنہاں ویکھیا مصطفیٰ نوں منیا خدا نوں تو فیل بن امر دوسی میرے نبی دا کلمہ پڑھیا حضور دی غلامی چایا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا عاشق بنیا جدو عشق دا ترجمہ عارفان سلطان حضرت سخی سلطان باہو نے کیتا تو عارفان سلطان فرماتے نے ایمان سلامت اے ہر کوئی مانگے دے عشق سلام
تینو اینے دا بناواں گا لوگ ویکھ دے تینو رہن گے من دے مینوں رہن گے چلو بھی اونچا جا سبحان اللہ کو تے میں آخری گل کراں انج نہیں سارے بولو سبحان اللہ انہاں لوکاں دی گل جنہاں ویکھیا مصطفیٰ نوں تے منیا خدا نوں حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے بعد الخصائص الکبریٰ دے اندر تحریر فرمائی نقل فرمائی توجہ کرو مرید ہوتا ہے جڑا پیر دی بارگاہ وچ بیٹھ جائے جدا اپنا ارادہ ہوے کوئی ہاں جو پیر آکے بندہ سو کر سکدا ہے تے اے تواڈے سائیں پیچھے نے پاس سائیں تے یتن کرو سائیں دے لحاظ کرو تے اے بات نہ کرو بس سبحان اللہ بولو تے ایک کلمہ میں سائیں دی کر دے مرید ہوتا ہے جڑا پیر دی آکے لگ جائے جو پیر آکے سو کر چھڈے بس اے مرید ہوندا ہے آ دریائے جہلم کشتی پار پہ کرے تے کشتی تے بیٹھے تین بابے ایک بڑے سقیل دی 72 گدیاں دا پیر حضرت خواجہ فقیر محمد چوراہی رحمۃ اللہ تعالی چورا شریف دا تاجدار نال پیراں دا خلیفہ باولی شریف دا تاجدار تے تیسرا پیراں دا مرید جے دا نام ہے حافظ میر دین تے حافظ میر دین نو اکھا تو نظر بھی نہیں اوندا تے تیرنا بھی نہیں اوندا جدوں کشتی گئی نا دریا دے وچ کار تے حافظ میر دین پیراں نو کہندا سرکار پانی کتنا پھونگا ہوے گا تے پیرا فرمایا حافظ دی چھال مار کے دیکھ لے چھال مار کے تے مرید ہوندا ہی ہوے جڑا پیر دی بارگاہ چ بیٹھے تے جتا اپنا ارادہ ہووے کوئی نہ جو پیر آکھے سو کر چھڑے حافظ میر دین نو نظر بھی نہیں اوندا تیرنا بھی نہیں اوندا جدوں پیر آکھے نا چھال مار کے دیکھو تے حافظ میر دین نے پیراں دے کہن تے چھال مار دتی تے جدوں چھال ماری نا تے پیراں دا خلیفہ سی باولی شریف دا تاجدار او قریب بیٹھ کے نا روئی جا رہا کون ہے دیواری دے غلامو خواجہ فقیر محمد نے فرمایا امام جلال الدین سیوطی فرماتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کے نال جادے جو جنگل وچ پہنچے نا تے سرکار دے والد تے کرنا چواتا آ رہی ہے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ حضور ویکھ رہے نے کہ کون ہے جڑا مینوں پیا وعدہ ماردا ہے سرکار دے عالم کدے دائیں کدے بائیں کدے چڑھ دے کدے نہیں دے حضور خرامہ خرامہ چل دے تھوڑا جیسے صحابہ دے نال اگے آئے نا تے میرے نبی نے ویکھا جنگل ہے تے ایک ہرنی ہے جتے پیر وچ پھندا پایا ہے تے پھندا پا کے تے ہرنی نو قیدی بنا کے بنے ہے تے ہرنی میرے نبی نو وعدہ پہ مار دی ہرنی میرے نبی نو اچھا او جانور ہو کے جان دے جدی جگ تے کوئی نہ سنے
ਉਹਦੀ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਸੁਣਦਾ ਹੈ ਜਿਹਦੀ ਕੋਈ ਨਾ ਸੁਣੇ ਉਹਦੀ ਹਜ਼ੂਰ ਸੁਣਦੇ ਨੇ ਤੇ ਹਰਨੀ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਵਾਦਾ ਪਈ ਮਾਰੇ ਤੇ ਮੇਰਾ ਵਿਦਾਨ ਹਰਨੀ ਕਹਿੰਦੀ ਹੋਣੀ ਇਹ ਸੁਣਾਵਾਂ ਕੀ ਲੋਕ ਵੇਂਦੇ ਤੈਨੂੰ ਰਹਿਣਗੇ ਤੇ ਮੰਨਦੇ ਉਹ ਬੋਲੋ ਤੁਸੀਂ ਮੰਨਦੇ
اگر میں اس تے ساری رات گفتگو کراں فقط درکار پا دے دے مطابق تے 5 منٹ اوپر ہو گئے تے لیکن ہم بھائی ساجد خان جی میرے دل دی تمنا پیار ہوئے وہ واقعہ لازم سنو کہ ٹک ٹاک تے یوٹیوب تے فیس بک تے بڑا فیمس ہویا اے چونکہ ٹک ٹاک اج کل لوگ زیادہ یوز کرتے ہیں زیادہ چلا رہے ہیں تے او دے اوپر بھی لیکن او گل ویکھو جڑی دین من لے کے چلے حضور دی غلامی من لے کے بے ادھا چیز نہ بیکھو بس علماء دے خطاب سنو صوفیاء دے کلام سنو ہن توجہ فرماؤ بھی داتا صاحب آئیے نا کہ میں لاہوریاں تے اسی تے لنگر کھانے ہاں داتا صاحب دا بلکہ میرے داتا دا فیض عام ہے جیڑا بھی آیا ہے خالی نہیں ہو رہے خالی یہ ہے لوکاں دا غلط ذہن ہے جی بابے نورس مناندے ہو پیراں دے ہتھ چومدے ہو ولی دیندا کچھ نہیں میں کہ کو منگن والا منہ ہوے تے صحیح تھوڑا منہ ہی نہیں لبنا کی جنہاں نوں لبے انہاں نوں پوچھو ساڈا ایک کدی بھی عقیدہ نہیں کہ ولی اپنی طاقت نہ دیندا ساڈا پہلے عقیدہ تے سمجھو ساڈا عقیدہ اے وے کہ ولی رب کولوں لے کے دیندا رب کولوں تے رب کولوں ایویں نہیں ملدا حضور فرماندے نے من کان للہ کان اللہ لہ جدوں بندہ رب دا ہو جائے پھر رب بندے دا ہو جاندا ہے بندہ رب دا ہو جائے تے رب بندے دا ہو جاندا ہے ہن توجہ رکھنی ہے داتا صاحب دئیے تے کنگریز دی قبر ہے رائے راجو جو بھی ہے اچھا اچھا بس ایک کی سن لو گے ایک کی توجہ فرماؤ بھی ایک سن لو جدو سائیں کہیں پھر سائیں دی مان لے دی میں انگریز والے سنا دینا اے میرے بابا علی حضور امیر المجاہدین علامہ صادق حسین رضوی رحمتہ اللہ تعالی علیہ آپ سنایا کرتے سن پر میرے پیر دی للکار ہی اور سی بابا جی دی للکار تے کیا کہنے انگریز دی قبر انگریز ہے کون انہیں کلمہ پڑھ لیا بستر بنا دے ہتھاں تے انہوں نے ایک سوال سی دل وچ کلمہ پڑھ لیا تے بستر بننا نو کہن لگا یار چلو میں کلمہ تے پڑھ لیا تواڈے ہتھ تے مسلمان تے ہو گیا پر میرا سوال اے وے تخت بلقیس سلیمان نبی دے سامنے کیویں آیا اک چپکن تو پہلے پتہ کسے نو کی سیدھا کرنا ہے اونا پنڈ پنڈ شہر شہر نو لے کے پھرنا پر او دے سوال دا جواب نہ دینا اوندا ہی نہیں اوناں نو ایک دن لے کے جا کے تے گزر ہویا حضرت داتا صاحب دے دروازے تو تے جدوں این کر کے پئی نہ نگاہ تے نور دیاں تجلیاں نور دی تجلی تے بستر پر انہوں نے آندے سن جی تے شرک ہوندا ہے اونے کہ چپ کرو اے شرک دی تے کوئی بڑی بھڑی ہوندی ہے ایتھوں تے خوشبواں دے ہوندے پے ہوندے ہلالو اندر جانا ہے میں سلام کرنا ہے لو بھی ہن اندر آ گیا سلام کرنے واسطے کون ہے دیواری دے علاوہ جے تو انگریز اندر آیا حضرت داتا صاحب دی قبر تے سلام دا ارادہ لے کے آیا جدوں سیڑھیاں چڑھ کے شیر دے اندر آیا سامنے ویکھیا سونی صورت والا بابا کھڑا سامنے سونی صورت والے بابے دے نال ملاقات ہوئی جدوں ملاقات Yeah.
ਇੱਥੇ ਆ ਸਕਦੀ ਹੈ ਤੇ ਤਖਤੇ ਬਲਕੀਸ ਵੀ ਆ ਸਕਦਾ ਹੈ ਉਹ ਬਿਸਤਰ ਬੰਨਾਂ ਨੂੰ ਕਹਿ ਲਗਾ ਨਿਕਲ ਜਾਓਏ ਉਹਨਾਂ ਰਸ਼ੀਦੀਆਂ ਸੀ ਪੜਦੇ ਸੋ ਉਸਤਾਦਾਂ ਕੋਲੋਂ ਤੇ ਉਸਤਾਦ ਨੇ ਇੱਕ ਗੱਲ ਸੁਣਾਈ ਜੇ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੋ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸੁਣਾਵਾਂ ਉਸਤਾਦਾ ਫਰਮਾਇਆ ਪਰੇ ਕੌਮ ਨੇ ਮੈਂ ਉਸਾਰੀ ਕੌਮ ਨੇ ਉਸਤਾਦ ਅੰਦਰ ਨੇ ਫਰਾ ਕੇ ਉਸਤਰਾ ਸਿਰ ਤੇ ਚੁਕਾ ਕੇ ਬਿਸਤਰਾ ਸਿਰ ਤੇ ਸਾਡੇ ਕਲਾਵਾ ਸਾਹਿਬ ਅਬਦੁਲ ਮੀਚੀ ਚੀਜ਼ਾ ਖਾਨੇ ਵਾਲਾ ਆਪ ਪਰਮਾਤਮਾ ਨੇ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰੇ ਉਹ ਬਿਸਤਰੇ ਤੇ ਬਵੇ ਤੇ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਚੈਪ ਤਲਾਸ ਕਰੇ ਬਿਸਤਰਾ ਉਹਦੇ ਤੇ ਬਵੇ ਤੇ ਤੁਸੀਂ ਵੇਖਿਆ ਫਿਰਦੇ ਪਿੰਡ ਪਿੰਡ ਨੇ ਪਰ ਬਿਸਤਰਾ ਚੁੱਕੀ ਫਿਰਦੇ ਬਿਸਤਰੇ ਤੇ ਆਪ ਬਹਿ ਨਹੀਂ ਸਕਦੇ ਤੇ ਉਹ ਸਾਧ ਫਰਮਾਉਂਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਰਾ ਕੇ ਉਸਤਰਾ ਸਿਰ ਤੇ ਛੁਪਾ ਕੇ ਬਿਸਤਰਾ ਸਿਰ ਤੇ ਕਰੋ ਕੜਿਆ ਨਿਕੰਮੇ ਨੂੰ ਪਰਾਵਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਅਜੇ ਸੂਜੀ ਵੀ ਨਹੀਂ ਪੁੱਜਦੀ ਇਹ ਪੁੱਜ ਜਾਂਦਾ ਏ ਪਹਿਲਾਂ ਹੀ ਜਦੋਂ ਮੈਂ ਸ਼ਬ ਰਾਤ ਦਾ ਹਲਵਾ ਪਕਾਵਾਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕਰਾ ਕੇ ਟਿੰਡ ਫਿਰਦਾ ਏ ਪਿੰਡੋ ਪਿੰਡ ਤੇ ਫਿਰ ਜਾਂਦਾ ਏ ਰਾਏ ਪਿੰਡ ਇਹਦੇ ਸਿਰ ਵਿੱਚ ਮੈਂ 100-100 ਜੁੱਤੀਆਂ ਖੜਾਵਾਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਸਜਿਦ ਤੇ ਨਹੀਂ ਵੜਨ ਦੇਣਾ ਆਵੇ ਤੇ ਜੁੱਤੀਆਂ ਪੈ ਜਾਂਦੀਆਂ ਸਾਡੇ ਨਾਲ ਹੀ ਇੱਕ ਪਿੰਡ ਉਹ ਤੇ ਮਸਜਿਦ ਆਵਣ ਤੋਂ ਪੁਰਾਣੇ ਬਾਬੇ ਬਾੜੇ ਸਿੱਧੇ ਸਾਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਇਹਨਾਂ ਅਕਸਰ ਮੋਜ਼ੇ ਪਾਏ ਹੁੰਦੇ ਨੇ ਫਿਰਦੇ ਤੁਰੇ ਨੇ ਤੇ ਮੋਜ਼ੇ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਕਿ ਮੁਸਾਫਰ ਬੰਦਾ 3 ਦਿਨ ਤੇ 3 ਰਾਤ ਦਾ ਮੋਜ਼ੇ ਤੇ ਮਸਾ ਕਰ ਸਕਦਾ ਹੈ ਮੋਜ਼ੇ ਹੁੰਦੇ ਨੇ ਚਮੜੇ ਦੇ ਇਹਨਾਂ ਪਾਏ ਹੁੰਦੇ ਨੇ ਤਾਂ ਕਿ ਚਲੋ ਉੱਥੇ ਮਸਾ ਕਰ ਲਈਏ ਤੇ ਪਿੰਨਾ ਤਾਵਾਂ ਦੇ ਬਾਬਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਮੋਜ਼ੇ ਕੀ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਜਦੋਂ ਪਿੰਡ ਦੀ ਮਸਜਿਦ ਤੇ ਆਵੜੇ ਨਾਲ ਤੇ ਬਾਬਿਆਂ ਫੜ ਡਾਂਗ ਲਈ ਦੇ ਡਾਂਗ ਡਾਂਗ ਜੁੱਤੀ ਲੈ ਕੇ ਮਸਜਿਦ ਸੀ ਬਾਬਾ ਦੀ ਜੁੱਤੀ ਨਹੀਂ ਮੋਜ਼ੇ ਨੇ ਉਹ ਲੱਗ ਗਿਆ ਸੀ ਕਦੀ ਵੇਖੇ ਹੀ ਨਹੀਂ ਬਾਬਿਆਂ ਪੁੱਟ ਪੁੱਟ ਕੇ ਸਾਰੀ ਮਸਜਿਦ ਵੀ ਧਵਾਈ ਚਟਾਈਆਂ ਵੀ ਧਵਾਈਆਂ ਦਰੀਆਂ ਵੀ ਧਵਾਈਆਂ ਤੇ ਚੰਗੀ ਸੇਵਾ ਕਰਨ ਦੀ ਦਿਖਾ ਜੋ ਕਦੇ ਤੈਨੂੰ ਵੜਿਆ ਤੇ ਸਾਡੇ ਕਈ ਬੰਦੇ ਬੜੇ ਭੋਲੇ ਪਾਲੇ ਨੇ ਹਮ ਤਬਲੀਗ ਕਰਨ ਆਏ ਮੈਂ ਤਬਲੀਗ ਕਰਨੀ ਤੇ ਬਾਟਲੋਂ ਪਾਰ ਗਿਆ ਹਾਂ ਇਹ ਤੇ ਪਹਿਲੇ ਵੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਦੱਸਣ ਆਇਆ ਇਹਨਾਂ ਦੀ ਨਮਾਜ਼ ਸਿੱਧੀ ਹੈ ਅਕੀਬਲਾ ਬਾਬਾ ਜੀ ਫਰਮਾਨ ਸਾਡੀ ਨਮਾਜ਼ ਸਭ ਸਿੱਧੀ ਹੈ ਇਹ ਐਸੇ ਬੇਈਮਾਨ ਨੇ ਮਸਜਿਦ ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜਦੇ ਪੜਦੇ ਸਾਰੀ ਮਸਜਿਦ ਦੀ ਛੱਤ ਤੇ ਬਾਲੇ ਕਿੱਕੜ ਮਾਰਦੇ
تعالی دی بارگاہ دعا ہے کہ کہنا تہاڈی میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے مدار دار لو قبلہ پیر صاحب دی عمر تے کہ بے بے لو جی ہن پاویں ساری رات پر واسطے تے اجازت لے لگ گیا اللہ کریم محمد دی توفیق عطا فرمائے صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ کسے نوں مال دولت دے کسے نوں حفاظت دے سنیاں نوں صرف تیرا سہارا ہے